السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بھئی، اک دیکھ لوو سوہنی سوہنی صبح، یو کے دی پیاری پیاری حسینۂ عالم صبح دیکھ لوو تسی کہ بدل ہی بدل ہوئے نیں تے بالکل دھپ دا ناں نشان نہیں ہے۔ تے 9:30 وج گئے نیں تے یوسف اور مصطفیٰ اٹھ چکے نیں۔ تے یوسف نے تاں ناشتہ کر لیا اپنی فلاڈیلفیا چیز دے نال، ایہنوں میں بنا دتا ہے اور کھا کے یوسف صاحب تے لیٹ گئے نیں اور ایہناں نے میرے تے پونچو تے مستقل قبضہ کر لیا۔ اس بچے نے اس تے مستقل قبضہ کر لیا۔ یہ کہتا، میں نہیں دوں گا، میں پہنوں گا۔ ایہنے میرا قبضہ کر لیا، کہندا سردی لگ رہی ہے۔ ساکس وی پائے نیں بچیاں نے اور مصطفیٰ وی اٹھ کے آ گئے نیں۔ ہیلو مصطفیٰ، ہیلو مصطفیٰ، مصطفیٰ سلام تو کرتے ہیں۔ السلام علیکم، گڈ مارننگ کہہ دو سوہنیو۔ گڈ مارننگ سوہنیو۔ گڈ مارننگ سوہنیو۔ تے مصطفیٰ نے آندے ہی کہیا، مینوں سردی لگ رہی ہے تے جلدی نال مینوں کمبل دے دیو۔ ایہنوں بلینکٹ دے دتا تے مصطفیٰ نوں ناشتہ بنا کے دتا۔ پین کیک حسب معمول کھا رہے نیں مصطفیٰ، اور ایہنوں اس طرح رول کر کے نا روٹی نوں، پین کیک نوں، تے فیر اپر نوٹیلا لا کے رول کر کے سب کٹنگ کر دینی آں۔ تے اس طرح مصطفیٰ دا خاص سٹائل ہے کھان دا۔ مصطفیٰ دونوں بھئی دیکھ لو، یوٹیوب چل رہیا ہے، یوٹیوب دونوں پاسے چل رہیا ہے، ادھر وی چل رہیا ہے اور یوسف وی دیکھ رہے نیں اپنا یوٹیوب لیٹ کے۔ لو بھئی، تے اسی وی چلے آں ہن کچن وچ۔ ایہناں نوں میں ناشتہ دوناں نوں دے دتا وے تے میں کہیا چلو اسی وی اپنا ناشتہ کریے۔ میں اپنا رکھ کے گئی ساں ایتھے، انڈے اج بوائل کیتے نیں، ہن ایہناں نوں میں چھلاں گی۔ میں کہیا چلو اج تھوڑا جیہا چینج کر لینے آں ناشتہ۔ چائے دا میں کپ ایہدے وچ پا کے پانی گئی ساں تے ایہہ رات نوں مہمان آئے سن، اسی ایہہ کچ دے برتن کڈھے سن، تھوڑے دھل گئے نیں، سکا کے ہن دوبارہ اپنی جگہ تے جان گے تے فیر اسی نال کھان پکان دا سلسلہ شروع کراں گے۔ تے میں راتی گوشت کڈھ کے رکھ دتا سی، گوشت بالکل نرم ہو چکیا وے، بالکل کھل چکیا۔ ہن ایہنوں دھوواں گی تے اسی اج پکانا ہے گوبھی گوشت۔ انڈے اسی سوہنے سوہنے چھل لئے نیں تے نمک مرچ پا لیا اے حسب ذائقہ، تے نال چاہ دا کپ میرا تیار اے۔ تے ایہہ دیکھو، سینڈوچ کل لے کے آئے سن بچے، ایتھوں ملدے نیں سینڈوچ۔ پتہ نہیں اندر کی کچھ ہوندا وے ایہدے، چکن ہوندا وے اور نال، اور ایہہ مصطفیٰ نے اک کھا کے، اک پیک وچ دو ہوندے نیں، تے ادھا ایسا ٹھونگے لا کے نا، جیویں چوہے نے نہیں ٹکیا ہوندا، تے اوہنے اس طرح کر کے بند کر کے نا دوبارہ فریج وچ رکھ دتا سی، اس طرح کر کے کہ چلو جی، بعد چ کھا لاں گے۔ میں سوچیا کہ اوہ ٹکیا پیا وے تے چلو میں چائے دے نال میں کھا لینی۔ چائے دا اک کپ میں پہلے پی چکی ہاں، اس توں تہانوں اینا کو چھوٹا کپ نظر آ رہیا، تھوڑا گھٹ، ورنہ چائے تے کمپرومائز نہیں ہوندا بھئی، ہر شے تے ہو جاندا وے۔ چاہ زندگی دی بہترین ساتھی ہوندی ہے تہاڈی، کہ چاہ نہیں تے کچھ نہیں۔ خوش ہو، چاہ پی لو، پریشان ہو، چاہ پی لو، تھکے ہوئے ہو، چاہ پی لوو، کتے جانا وے، چاہ پی لوو، کوئی گھر آ رہیا وے، چاہ پی لوو، بخار چڑھیا، چاہ پی لوو، سردی لگ رہی ہے، چاہ پی لوو، تے جے گرمی وی لگ رہی ہے تے چلو بھئی چاہ پی لوو، بارش ہو رہی ہے، چاہ پی لوو۔ تے دسو ہن اینی جگہ کون تہاڈے نال ہوندا وے سوائے چاہ دے؟ السلام علیکم، آپ کیسے ہو؟ میں تو ٹھیک ہوں، باقی سب بھی ٹھیک ہیں بھائی۔ مصطفیٰ سلام کر رہے ہیں سب کو۔ تو مصطفیٰ جو ہے نہا دھو کے آ گئے۔ مصطفیٰ، اپنی شرٹ تو دکھاؤ نا، کون سی شرٹ پہنی ہے آپ نے؟ دکھاؤ ذرا، میں دیکھوں۔ اوئے ہوئے ہوئے بھائی، یہ تو بڑی زبردست شرٹ ہے۔ اور مصطفیٰ تو بابو لگ رہے ہیں پورے۔ مصطفیٰ، آپ نے رات کو مجھے کیا بتایا تھا؟ مصطفیٰ سے میں نے پوچھا کہ مصطفیٰ، جب مجھے کہہ رہا ہے کہ آپ تو جنہ میں چلی جاؤ گی، تو میں نے جب اس سے پوچھا کہ جب میں جنہ میں چلی جاؤں گی تو پھر آپ کیا کرو گے؟ تو مصطفیٰ، کیا کرو گے پھر آپ؟ میں فوٹو ادھر دیکھ کے بتاؤ نا۔ میں فوٹو لیں گے، پھر میں میرا والٹ میں رکھیں گے اور میرا گھر میں رکھیں گے۔ او لو، کہندا تیری فوٹو اک گھر چ رکھ لواں گا، اک میں اپنے پرس وچ رکھ لواں گا تے میں تینوں یاد کریا کراں گا۔ تو مصطفیٰ، تو جب ددائی ڈائی ہو جائیں گی تو پھر یوٹیوب چینل کون رن کرے گا؟ میں۔ آپ کرو گے؟ تو کیسے، کیا کہا کرو گے سب کو پھر؟ السلام علیکم کہیں گے۔ گڈ مارننگ سوہنیو، کیسے کہو؟ گڈ مارننگ سوہنیو۔ زور سے بولو۔ Good morning, Sonia. ہاں، ایسے کہا کرے گا مصطفیٰ۔ بھئی، مصطفیٰ کو میں نے اپنا جو یوٹیوب چینل ہے، میں نے مصطفیٰ کو دے دیا ہے، تو جب میں نہیں ہوں گی نا، تو پھر مصطفیٰ اس کو رن کرے گا۔ تو پھر سب کو آپ نے یاد رکھنا ہے میرے فرینڈز کو، ٹھیک ہے؟ یہ نہیں ہو کہ آپ میرے فرینڈز کو بھول جاؤ، آپ اپنے نئے نئے فرینڈز بنا لو۔ آپ کا فرینڈز کیا ہے؟ میرے فرینڈز ہیں شمع آنٹی، میرے فرینڈز ہیں عظمیٰ آنٹی، میرے فرینڈ ہیں نسیمہ ڈار، میری فرینڈ ہیں اسپیشل کھانے، اور میری فرینڈ ہے نائلہ، میری فرینڈ ہے صدف، میری فرینڈ اور کون ہے بھئی، ناہید محمود، اور بھی بہت ساری میری فرینڈ ہے، شبیر حسین انکل، صولت حسین انکل، اشفاق انکل، بہت سارے جو ہے نا میرے فرینڈ ہیں۔ جہاں آرا آنٹی ہیں؟ کون؟ ہاں، مہرین آنٹی بھی میرے کمنٹ کرتی ہیں۔ ہما آنٹی بھی۔ اور بتاؤں میں کون سی ہے؟ ایک جہاں آرا آنٹی، جہاں آرا، کیا نام ہے؟ جہاں آرا۔ تو یہ سب میرے بڑے پکے فرینڈ ہیں، تو آپ پھر ان کو جو ہے نا، ان کے ساتھ ٹچ میں رہنا، ٹھیک ہے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا، جب یہ چھینک آتی ہے تو پھر کیا کہتے ہیں؟ شکر الحمدللہ۔ ہاں، الحمدللہ کہتے ہیں، بہت اچھا بچہ۔ لو بھئی، ایہہ دیکھ لو، میرا وارث دیکھ لو۔ وارث فلم تاں تسی دیکھی ہونی اے، ایہہ یوٹیوب چینل دا وارث دیکھ لو۔ And also, don't forget to like and subscribe. And also today my friend is coming to my house, and also I'm going to my cousin's house today. اچھا، تو آپ کے فرینڈ کا نام کیا ہے؟ دانش۔ دانش ملنے کے لیے آ رہا ہے بھئی۔ مصطفیٰ کے بہت فرینڈ ہیں، بہت اچھے اس کے فرینڈ ہیں۔ ان کو کال آئی تھی رات کو، وہ کہہ رہے تھے کہ بھئی ہم مصطفیٰ سے ملنے کے لیے آ رہے ہیں۔ تو مصطفیٰ بڑے بھی نہا کے منڈا تیار، بودے شودے واہ کے تیار ہو گیا۔ مصطفیٰ، آپ کو پتہ ہے بودا کیا ہوتا ہے؟ نہیں، مجھے نہیں پتا۔ نہیں پتا؟ ہیں؟ یہ جو آپ نے بال بنائے ہیں نا اپنے ایسے ایسے کر کے، بڑے آپ نے سیٹ کیے ہیں، اس کو کہتے ہیں، پف کہتے ہو آپ اس کو؟ کیا کہتے ہیں؟ پف کہتے ہیں؟ اس والا؟ ہاں۔ ہاں، یہ۔ ہاں، یہ پف ہے۔ پف ہے۔ ہاں، تو ہم اس کو کہتے ہیں بودا، پنجابی چ کہندے نیں بودا۔ کیا کہتے ہیں؟ بودا۔ بودا۔ پٹھے سدھے بودے واہ کے شہری بابو لنگھدا، پنڈ دی سدھی سادی کڑی دا دل منگدا، اوئے پٹھے سدھے۔ اچھا مصطفیٰ، آپ کو کوئی سانگ آتا ہے؟ نہیں۔ نہیں آتا؟ تو جو میں آپ کو چھوٹے ہوتے سناتی تھی سانگ، وہ کون سا تھا؟ مصطفیٰ، مصطفیٰ، پیارے پیارے مصطفیٰ، پیارے پیارے مصطفیٰ، راج دلارے مصطفیٰ، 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 پیارے پیارے مصطفیٰ۔ اچھا، سب کو ایک فلائنگ کس کر دو۔ ہاں۔ یوسف، مصطفیٰ اور یحییٰ دے نیو کلوتھز آئے نیں۔ ایہہ ٹیسکو گئے سن گروسری کرن واسطے، اوتھوں فیر کجھ کپڑے لے کے آئے نیں ایتھے۔ ویسے تے ہیگے نیں کپڑے، لیکن بچیاں دے نالو نال چھوٹے ہوندے جاندے نیں تے اس توں فیر ہور کپڑے آ گئے نیں۔ ایہہ دیکھ لو جی، یہ کس کے ہیں؟ یہ مصطفیٰ کے ہیں، ہے نا؟ یہ مصطفیٰ کے ہیں، یہ یحییٰ کے ہیں اور یہ کس کے ہیں؟ یہ پیارے سے یوسف کے ہیں۔ لو بھئی، یہ تو بڑے زبردست یوسف۔ اب یہ آپ کے ہیں، یہ اس کو کیا کہتے ہیں؟ شارٹس۔ اچھا، شارٹس والے سوٹ آئے ہیں بھئی۔ یہ مصطفیٰ کے شارٹس ہیں۔ لو بھئی، یہ دو دو شارٹس ہیں؟ اچھا، دو دو ہیں۔ اچھا، دو دو۔ دو دو ہیں، دو۔ ایک یہ چیک ہے، ایک یہ چیک ہے۔ اچھا، اور یہ یحییٰ کے آئے ہیں گرم پجامے، کیونکہ یہاں پر ٹھنڈ ہے۔ یہ لوگ نکر والے کپڑے لے کے آئے تھے، تو اس لیے یحییٰ کے ہمیں لینے پڑے یہ پجامے والے سوٹ۔ مصطفیٰ لے کے آئے ہیں کہ انگلینڈ کا کوئی، یہ کوئی ٹیم ہے، کون سی ٹیم ہے یہ جو؟ England football team. اچھا، انگلینڈ فٹ بال ٹیم کا لے کے آئے ہیں۔ شرٹ لے کے آئے ہیں۔ چلو بھئی، ادھر رکھتے ہیں۔ اور یہ کس کا؟ او ہو ہو ہو، یہ بھی یحییٰ کا بڑا پیارا سوٹ ہے بھئی، اتنا پیارا لگے گا یحییٰ کا۔ ساتھ میں چھوٹی سی نکر بنی ہوئی ہے اور یہ آگے سے یہ اس طرح کی شرٹ ہے۔ لیکن یہ ہے کہ ابھی موسم بھی ایسا نہیں ہے کہ پہنے، لیکن زیادہ گئے تھے پجاموں کے لیے، کیونکہ پجامے جو ہیں، پجامے لین گئے ساں۔ میں اینا اردو بولدے بولدے اردو ای بولن لگ گئی آں، کیونکہ پجامے جیہڑے نیں یحییٰ واسطے لے کے آئے، اوتھوں نکراں والے سوٹ لے کے آئے نیں، کیونکہ قطر چ ہوندی گرمی، پر ایہہ وے کہ ایتھے تاں بڑی ٹھنڈ اے۔ اک یحییٰ نے پجامہ نہا کے پا لیا اج، تے دو ہور تن پجامہ سوٹ آئے نیں اوہدے۔ تے چلو بئی، باقی ایہہ وی چک کے لے کے آ گئے نیں۔ اج ایہناں نے مزید جانا سی کہ کجھ کپڑے بچیاں دے لے لئیے، ایتھوں آئے آں تے اس حساب دے نال، لیکن ہالے تک گئے نہیں۔ ایہہ کل لے کے آئے سن، جو گروسری کرن گئے سن نا، اودوں لے کے آئے سن۔ تے چلو بئی، یوسف، پہننے کب ہے؟ یہاں تو سردی اتنی ہے، یہ تو مجھے لگتا ہے آپ وہیں جا کے پہنو گے، ہے نا؟ یہ والے شارٹس والے سوٹ تو یہاں نہیں پہنے جائیں گے، یہاں تو فل جو ہے نا پجامہ سوٹ ہی پہنے جائیں گے۔ لو بئی، ایہہ وی چھوٹی پستول دا دیکھ لو، چھوٹی جیہی نکر اے۔ تے ایہہ کپڑے، یوسف، ابھی اوپر دے کے آ جانا مما کو۔ میں کہیا چلو اسیں دکھا دئیے تہانوں ایہہ کپڑے وی۔ گوبھی گوشت ساڈا بن کے تیار ہو چکیا اے تے آٹا اسیں گن لیا وے تے ہن اسیں پکاواں گے، جدوں کھانا کھانا ہوئے گا، روٹیاں۔ تے گوبھی دی خوشبو اینی چنگی پئی آندی اے نا، دل کردا پیا کہ بس ہنے ای ہنے کھا لئیے۔ تے ادرک پا کے جدوں گوبھی بندی اے تے اوہدا وی اپنا ای فیر ذائقہ نکلدا وے۔ بہرحال ایہہ وے کہ ہن کھانا کھان چ تھوڑا جیہا ٹائم ہیگا وے۔ میں صرف تہانوں دکھا رہی آں کہ بئی ایہہ شکل نکلی اے ساڈی گوبھی دی۔ کھانا کھان وچ ہالے تھوڑا ٹائم ہیگا، ہانڈی پک گئی اے تے باقی سارے کم ہو گئے نیں، لیکن تھوڑا جیہا فیر صبح دے اٹھے ہووو، تہانوں بھکھ تے لگدی اے۔ تے بئی ایہہ تھوڑے جیہے چنا چاٹ پئی سی، کل بنائی سی اسیں چنا چاٹ، بڑی زبردست بنی سی۔ ایہہ اپر چ پاپڑی اے نا سپیشلی، بڑا مزیدار۔ نال اسیں دہی پھلکیاں بنائیاں سن، ایہہ وی تھوڑیاں جیہیاں بچ گئیاں سن، اسیں پا کے فریج چ رکھ تا سی۔ اندروں چیزاں فریج چوں کڈھ لئیاں نیں۔ اور ایہہ رافع نے بھیجیا سی، کل رافع دے ولوں گفٹ آیا سی کوکی دا یوسف اور مصطفیٰ نوں، کہ رافع نے ان کے لیے بھیجا تھا کہ تسیں کھاؤ بئی، ایہہ بڑا مزیدار اے۔ تے چلو اسیں نال چاہ بنانے آں، نال ایہنوں کھا کے دیکھنے آں بئی ایہدا کی ٹیسٹ اے۔ کمال بھائی دا پارسل آیا اے، اوہ سانوں پھڑا گئے سن تے میں یوسف نوں کہیا، یوسف، چلو دے کے آ جائیے اوہناں دا پارسل، اوہناں دا ضروری نہ ہووے۔ یوسف، چلو آپ چل کے بڑا شدید قسم دی باہر ٹھنڈ اے کہ باہر نکل سی، کوٹ شوٹ پا کے دونوں نکل آئے آں۔ چلو بھائی، ناک کر دو ان کا ڈور۔ اگر زیادہ ہیوی ہے تو نیچے رکھ لو، آرام سے رکھنا پر۔ یوسف نے چکیا، یوسف کہندا ہیوی اے، پتا نہیں اندر کی اے۔ بہرحال اوہناں دا سی، میں کہیا پھڑا دئیے اسیں صبح جیہڑا ہوئے، شاید اوہ گھر نہیں سن تے پوسٹ مین سانوں دے گیا سی۔ چلو، thank you یوسف۔ یوسف تو بہت اچھا بچہ ہے۔ یوسف نے میرا دیکھیا نا کوٹ پایا ہویا مینوں، یوسف کہندا پیا، "یہ دو ہے کیا آپ کے پاس؟" میں کہیا، "آہو، دو نیں ساڈے کول، اک تے یوسف نے قبضہ کر لیا تے اک تے وے میرا قبضہ، تے اسیں دونوں جیہڑے۔" اوئے ہوئے، اتنی سردی ہے یوسف۔ آپ نے سوچا تھا یہاں پہ اتنی ٹھنڈ ہوگی؟ نہیں نا؟ ہاں، یہ لوگ تو آئے تھے کہ بڑی ہم نے سمر کے مزے لوٹنے ہیں۔ اسیں اج گراس کٹنگ کیتی اے باہر دی۔ ایہہ دیکھو، حالانکہ دھپ نہیں سی، پر فیر وی کٹ لیا کہ گھاہ ودھی ہوئی سی، تے فیر اس طرح جیہڑا ہوندا وے، اسیں کٹ لینے ہونے آں کہ بارش نہیں سی نا، تے اس کٹنگ ہو گئی۔ تے اچھا، ایک منٹ، میں آ رہا ہوں۔ کہاں جا رہے ہو؟ I will just turn off my internet. اچھا، انٹرنیٹ بند کر کے آ رہے آ۔ جون دے مہینے وچ ہیٹنگ چلانی پے رہی اے سانوں۔ اوہ پونچو دونوں نے پا لئے۔ ایہنے میرے تے قبضہ کر لیا، کہندا کہ میں ایہہ والا لینا اے۔ میں کہیا میں تینوں لے دیواں گی، پر یوسف، کیونکہ ٹھنڈ خاصی اے نا، تے یوسف نے پا لیا وے، تے میں فیر اپنا دوجا کڈھ کے پا لیا۔ میں کہیا چلو شکر اے دو ہیگے سن۔ یوسف، اگر میرے پاس دو نہیں ہوتے تو پھر تو آپ نے اس پہ ہی قبضہ کر لینا تھا، ہیں؟ تو میں پھر سردی میں جڑ جاتی پھر، ہیں؟ ہاں۔ ٹھنڈ دے نال مر جاندی جڑ کے ڈڈ ڈڈ کر کے۔ کمال بھائی دے اوتھے دتا سی جیہڑا پارسل، تے ایہہ تھوڑا جیہا واک کیتی، پر خاصی ٹھنڈک اے کہ ٹھر گئے۔ تے میں ایتھے بس سوچ ای رہی ساں کہ اسیں ہن کھانا شانا تاں بن گیا، کیونکہ چائے ٹی ٹائم ہو رہیا وے، جد تک کھانا نئیں کھانا تاں اسیں چاہ بنانے آں تے چاہ پینے آں۔ تے لو بھئی، یاسر چاچو آئے نیں تے لے کے آ گئے نیں بچیاں واسطے کیک رس مزے مزے دے، اور ایہدے وچ ہوندا کریم رول۔ ایہدے اندر کریم بھری ہوندی اے وائٹ کلر دی، اوہ بڑے مزیدار ہوندے نیں کریم رول۔ ایہہ لے کے آ گئے نیں تے نال آ گئی اے جی کشمیری چاہ، کشمیری ٹی۔ ایہہ نفیس والے بنی بنائی بنا کے اس طرح باٹل، بڑی بوتل وی اور چھوٹی بوتل وی، نال بادام پستہ کٹیا ہویا وے اور دیندے نیں تے اوہ لے کے آ گئے نیں۔ تے لو بھئی، ایہہ تے کم ای سوکھا ہو گیا کہ موسم وی ایسا سی کہ اسیں کوئی ایسی چیز کر رہے ساں کہ کوئی اچھی جیہی کافی پیئے یا چاہ پیئے۔ تے دوسری چاہ تے پینے آں تے پر اج پینے آں ہن اسیں پنک ٹی۔ پنک ٹی دا مزہ، کشمیری چاہ دا مزہ چکنے آں۔ ٹھنڈی برف یخ ورگی ہوئی اے، کیونکہ فریزر وچ رکھدے نیں بنا کے۔ تے اسیں ہن ایہنوں گرم کراں گے تے گرم کر کے پاواں گے کپ وچ تے پیواں گے۔ تے بھئی، ایہہ جو سامان ہو گیا جے ساڈا جیہڑا ٹھنڈ دا انتظام ہو گیا وے۔ تے میں ایہنوں گرم کرنی آں تے اسیں فیر ایہنوں گرما گرم چاہ نوں پینے آں، لطف اندوز ہونے آں۔ پہلے میں سوچیا کہ میں ایہدے وچ دیگچی چ گرم کر لینی آں، فیر میں کہیا پتہ نئیں کسے نے پینی اے باقی گھر والیاں نے کہ نئیں۔ میں اپنے جنی کڈھ لینی آں اور اوہنوں میں گرم کر لینی آں مائیکرو وچ رکھ کے۔ تے اس توں ایہدے وچ پانے آں اسیں پنک ٹی، کشمیری چاہ۔ کدی اسیں چھوٹے ہوندے ساں نا، تے اودوں ایہہ سبز چاہ وی ایہنوں کہیا جاندا سی۔ تے اسیں جدوں سیالکوٹ جاندے ساں، میری دادی جیہڑا نا ایہہ پنک ٹی پیندے ہوندے سن ہمیشہ۔ تے میں فیر بڑا حیران ہونا، اوہناں نے کہنا سبز چاہ، تے میں فیر بڑی حیران ہونی سی کہ سبز چاہ تے نئیں، ایہہ تے گلابی رنگ دی چاہ وے۔ اس چاہ دے نال وی بچپن دیاں بڑیاں یاداں وابستہ نیں کہ بہت سارے لوک پیندے نیں۔ ہن تے شادیاں تے ایہہ رکھی جاندی اے چاہ، ایہہ والی جیہڑی کشمیری چاہ وے، لیکن اوہ اس زمانے وچ دادی جیہڑا نا پیندے ہوندے سن تے اسیں نال جدوں اسیں سیالکوٹ جانا نا تے دادی نے پچھنا ساڈے کولوں کہ بھئی چاہ پینی اے؟ اسیں کہنا آہو جی پینی اے، کیوں نئیں پینی؟ تے پنک ٹی جیہڑی ہمیشہ سیالکوٹ دے حوالے نال مینوں یاد رہے گی کہ دادی جیہڑے نا پیندے ہوندے سن تے اسیں وی نال پیندے ہوندے ساں۔ تے چلو بھئی، ہن اسیں ایہنوں مائیکرو چ گرم کرنے آں تے اسیں ایہنوں پینے آں۔ تے سردی دا جیہڑا وے توڑ آ گیا ساڈے کول۔ تے تہاڈے ساریاں دی محبتاں دا بہت بہت شکریہ کہ تسیں کمنٹ کردے او، تسیں محبت دے رہے او، اسے طرح ای نال جڑے ہوئے او۔ تہاڈے ساریاں دے کمنٹ دا فرداً فرداً میں شکریہ اس توں ادا نئیں کر پا رہی کہ میں پڑھے تے سب دے نیں، لیکن ایہہ وے کہ اوہ میں ہن اوہ رکھ کے بیٹھاں تے فیر مینوں پتہ تے وے کہ سب نے ای کیتے نیں۔ لیکن تہاڈے ساریاں دے کمنٹ دا تہہ دل نال میں مشکور ہاں۔ تے فیر ملنے آں انشاءاللہ تہاڈے نال اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔